السلام علیکم۔ سیانے کہندے بھئی صلاح کندھ کولوں لینی چاہیدی۔ میں کہندا صلاح لینی ہی کندھ کولوں چاہیدی۔ ساڈے ایتھے پنڈاں چ بندے ویہلے، نہ کوئی کم نہ کار، جیہڑا کوئی بندہ ٹکرے اوہنوں صلاح دین لگ پیا۔ ساڈے امام صاحب نوں کسے نے صلاح دتی اے بھئی چنگا بھلا نماز پڑھائی پنج ٹائم دی، آودے گھر نہاتا دھوتا، اوہنوں کسے نے صلاح دے دتی بھئی توں مرغیاں رکھ لے۔ لے اوہنے آودی سائیڈ ویکھی، سائیڈ بزنس کرن لگا، آودی سائیڈ ویکھی نی، 500 مرغی رکھ لئی۔ اوہ ہن جیہڑی تنخواہ لیندا، اوہدے دانے پا دیندا۔ تے اوہ ہالے تائیں کسے نے اک آنڈا نہیں دتا اوہنوں۔ تے اوہ ادھ سیزن لنگھ چکیا تے ہالے تائیں کسے مرغی نے آنڈا نہیں دتا۔ تے اوہ ہور بندہ آیا تے اوہنے آکھیا بھئی اوہ تسی ایویں کرو بھئی ایہہ ویچ کے تے ایہہ بکریاں لے لو۔ اچھا، اوہ پیسہ اوہنے اوہدا فیر نہ ویکھیا، مرغیاں ویچ کے بکریاں لے لئیاں۔ اوہ سویرے شام نوں اوہ 200-250 دے پٹھے لیا کے اوہنوں پاؤنے۔ اوہ بکری دا تہانوں پتہ، جیویں کھائی ہوندی اوویں مینگنا کری ہوندی۔ اوہ جنے کو اوہنے لیاؤنے اوہ کھا کے اوہنے فیر اوہ بھکھیاں دیاں بھکھیاں۔ اوہ کوئی بزرگ بندہ ٹکریا، اوہنے آکھیا، "پترا، توں ایویں کر، توں گائیں رکھ لے، وڈا ڈنگر رکھ لے۔" اوہنے کوئی بکریاں ویچیاں، کولوں پاسے پئے گائیں لے آندی۔ گائیں لیا کے رکھی۔ اوہ کسے وپاری دے ہتھے لگا، اوہ دو کو دن اوہنے ددھ دتا۔ اوہ ہن اوداں ہی اوہ سویر نوں پٹھے لیا کے پاؤندا، شام نوں پٹھے لیا کے گوہا سٹدا تے ددھ فیر مل لیندا۔ تے اوہ چنگی بھلی نماز پڑھا کے تاں ویہلا سی، ہن اوہ اس ٹینشن نوں پیا بھئی میں ایہنوں کدھر کراں۔ ایداں دے بندے صلاح دیندے۔ تے چنگا بھلا مولوی نہاتا دھوتا رہندا سی۔ اوہ ہن کدی گوہا سٹدا پھردا ہوندا، کدی اوہ پٹھے لین ٹریا جاندا ہوندا۔ سائیڈ اپنی ویکھ کے کم کرنی چاہیدی۔ اللہ حافظ۔